اور رباب ٹر پئی من قرآن دی قسم کربلا دی حاجرہ ٹریے میں پتر دی قبر بناواں لٹن دی روشنی دس دیئے کسے ماں دے پتر دا جنازہ آونا ٹر پئی رباب میں اصغر دی قبر بناواں پنجویں قدم تے گئیے صابران دا سلطان تڑپ کیا دے رباب منت لا میری غربت چھپا قبر نہ بناویں آونا لیاں نسلاں کے آکھن گیاں ایڈا غریب آئی حسین ماما کولوں پتران دیاں قبراں بنا آفرین قرلالو یار قرلالو زندگی دا کوئی پتہ نہیں رباب قبر نہ بنا منت لا ایسا لا تو جنازہ چاہ میں پتر دی قبر بنا میں حکم پیا دینا تو قبر نہیں بنانی تاریخ کسے نو معاف نہیں کر دی بندے آکھنے حسین ماما کولوں قبراں بنوائیں آ تو جنازہ چاہ بسم اللہ بادشاہ جی میں دین نے بدے دے میرے پتر دا جنازہ شبیر انج دیتے سنی بھائی کسرت نالو زیادہ حصہ جی مستوران دے منتا من کے آئیاں میں جھولی چاہ کے دعا پیا منگنا باب الہوائے شہزادے دا صدقہ آمدے سال تائی جڑیاں سکھ دیاں نے پتر جڑے لے آئیاں نے انہاں دے جوانی چڑھن انہاں دے سیرے پاون علی اصغر دا صدقہ بڑی جھولی پھیلانا میں دعوت دینا اسے دی مانوں دھینا لے کے آ پتر دا جنازہ تیار ہے شالا کوئی خالی جھولی نہ جائے میرے سنی بھائی کدی گھرانچ ویکھیں جدے سیک میں پہلے پتروں دے حفاظتی ٹیکے لگن آئے پہلے تو ماں دی اسی کو نہیں لوانا خاندان دے بندے سمجھان دینے ضروری ہے آدھی سچی پوچھو انہوں ٹیکہ لگنا ہے میں مر جانا میرے کل برداشت نہیں ہوندہ کوئی خالہ لے گئی کوئی ماسی لے گئی 15-20 منٹ دے بعد بچے نو فاستی ٹیکہ لگ گئے واپس آیا تو سوے کیا اسی ماں ویڑے پہ پھر دی دروازے چو بچہ آیا ہے داخل ہویا ہے خالہ دے ہتھاں تے بھاج پئیے کے بنیا انہاں کیا دوتے انجے ڈر دی رہی ہیں تے ستا رہے ان تے پتہ بھی نہیں لگا چمکیا دیئے بسم اللہ میرا جوانی چڑھدا بہادر میرا سنی بھائی کدی تو اندازہ لایا ہوئے 15-20 منٹ دے با جدن مچھڑیا پتر ماں کو لاندہ ہے ماما این چاندیاں این چاہ کے وے دیاں نے تو مسلمانے میں سیدہ شبیرہ دے جنازہ لائے شبیر این دیتا ہے رباب این چاہیا ہے ایتھے آئے اصغر دی گردن این جا پئی ہے اصل کھبا ہاتھ تھلے را کیا دیئے معاف کریں آفرین آفرین مرحبا آفرین مرحبا میں نے نائی پتا مسلمان ایڈا ڈاڈا پانی پہ بیندے کھبا پتر دی گردن تھلے سجے ہاتھے اصغر شبیر قبر بڑھاون لگ پہ ماں پتر دا کدی گردن وے دی آئی کدی وے دی آئی شبیر وے کیا دینے رباب تم ماہ اصغر دی تے ذرا پتر کو رو جھل جھل کے نئی ماما دے دیاں پتران دے اتے زخمہ کو وال وال کے رو رو کے پیا دیئے تسی بانیوں آپ شریعت دے نہیں جرات جو میں سمجھاواں نہیں پیو دفنے دے اور نہیں پیو دفنے دے آئیو پترہ کو آفرین آفرین میں صدقے آخری حصے دا اکوین کریے ماں پتر رل کے دفنایا میرا سنی بھائی لاش بہت کرے قبر کربلائی شبیر ایک بنائی کیوں کیا علی اکبر پیارا نائی کیا علی قاسم پیارا نائی شبیر صرف اصغر کیوں دفنایا جان دیان چکری آلیا مسلمان بڑا بے غیرت نہ ساڑیاں لاشاں تے گھوڑے بھجانے اے گلشن رباب دی نازک علی مت پامالی تو بچ دی ہوئے کیا حسین دی مرضی پوری ہو گئی 11 محرم انہاں کتے دیاں بچیاں سارتنا تو جدا کیتے سران دی گنتی ہوئی ہے پسرے سادہ دے مارے 72 نے لبدے 71 نے ایک سار کوئی نہیں او بچہ کتھے جس میری 9 لکھ نو روایا ایک سپاہی آتا ہے کل دیگر ویلے خیمہ دی اوٹی شبیر کوئی شے پہ دفنان دا بھج دے آئے چکے
چکریا لیا کے ویکھیا گھوڑے بھج گئے آن خیمے جل چکے آن ریت لے لیا کنج قبران دا نشان نہیں ہوندہ اے حرام زادہ دے میں جا کے یزید نو 72 دا حساب دینا کون ہے جڑا اصغر نو تلاش کرے میں وڈے انعام دیا اور ملا دا انعام میرا میں کسی نو حصے دار نہیں بنن دینا دے میں 40 گھوڑا سوار تیار ہو گئے مکئی میری مجلس گھوڑے دی گردن نال گردن لگ گئی اڈے 4 گز دینے دے ہتھاں چلے لو ٹر دے بھی آؤ ریت اچ مار دے بھی آؤ او چکریا لیارنے سے ریت اچ نہیں ماں دے جگر اچ پھیلا شمبلی بھائی کدی میں روایت نہ پڑھدا آج 7 محرم دی رات باب الہوائے دا جھولا ماں ٹبے دنال چادر لتھی یہ دعا پہ منگ دیئے میرا اللہ میرا نکا جیا پتر ادھو نیزے ریت اچ پھیلان دے نیزے ٹر دے آ رہے نے گھوڑے ایک بے غیرت دا نیزہ بھاری ہویا حق بندائی گھوڑے تلاندا انہاں دا ہاتھ روکن والا کوئی نہیں ہتھا نہ ریت ٹاندا علی اصغر برآمد کر لیندا تو مسلمان میرے تے یقین کری کتے دا بچہ تھلے نہیں لتھا نیزے نو اور زور دیتا گلشن رباب دی نازک علی نو کے سنان تے آئیے ماں پتر نو ویک کے پیا دیئے پیا تارا فجا ہردہ چڑسی اصغر پہ مرغ بلے سن بولی معمول مطابق ایک باری شہزادے دا جھولا ہے چلے آؤ آرام نال میرا دل میں ماں دی لوری پڑھا تے میری منت ہے جب تک میں لوری پڑھ رہے ہیں پردے دار اگر توڑیاں جھولیاں کوئی 4 5 6 سال دا پتر ہے کوئی 6 مہینے 8 مہینے دا پتر ہے تو 4 منٹ واسطے اس نے مٹی تے لیٹا میں دعا کروں گا تیرا جوانی چڑھ پوسی ہو سکتا ہے تیرے پاسے نال اصغر دی ماں آئی ہوئے وہ آکھے گی سونا تے میرا بھی بڑائی میرا تے لوریاں آلہ ہی مارا گیا آ گیا شہزادے دا جھولا جڑی ماں لوری دیتی ہے آ جاوے لال اصغر آ جاوے لال اصغر جھولا تیرا جھولاوا کیوں ماں تو رس گیا ہے آ جا میں واری جاوا آ جاوے لال اصغر آ جا آمیدہ نازنین ڈاڈی گرم زمین آخری وین ماں پیا دیائی اصغر محرم موڑے سنگت نمازی چھوڑے اصغر محرم موڑے سنگت نمازی چھوڑے تیرے جلال مرا کے سکھی سو دیا